اللہ عالم اسلام دے مسلمانوں دی خیر فرما، اللہ یتیماں نو صبر جمیل عطا، لواحقین نو صبر جمیل والصلاة والسلام علی رسول اللہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اللہ بیماروں کو شفائے کاملہ عطا فرما، لاما تیرا نصاب کا ایکسیڈنٹ ہویا اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرما، اللہ جڑے بیمار نے شفائے کاملہ عطا فرما، جنہاں کو اولاد نہیں نیک اور صالح اولاد عطا فرما، اللہ ملک پاکستان کی حفاظت فرما، ISIF رینجر اسپیشل برانچ 1122 ٹریفک وارڈن عدلیہ سینئر قومی اسمبلی SPU PRU ڈولفن پنجاب پولیس پیرامیڈیکل سٹاف نرسز ڈاکٹر محکمہ ہائر ایجوکیشن اساتذہ کرام جتنے پاکستان کے ادارے عدلیہ بلدیہ نیوی بحریہ پاک فوج پاک پولیس اللہ سختیاں واسطہ فرما، مولا ملک پاکستان کے جتنے بے روزگار نے اپنا روزگار عطا فرما، جتنے نوجوان جمعہ پڑھنے کے لیے آئے سب کی حالت قریب جوانی کو اپنی بارگاہ میں قبول فرما، اللہ جن کو اپنے گھر کا زیارت اپنے نبی کے روزے کی زیارت نہیں کرائی اللہ اپنے نبی کے روزے کی زیارت نصیب فرما، حج بیت اللہ نصیب فرما، اے اللہ جن کے گھروں میں سلوک اتفاق نہیں اللہ سلوک اتفاق عطا فرما، اے میرے لاجپال مالک قرض داروں کی قرض دور فرما، اللہ مرض داروں کی مرض دور فرما، اپنے محبوب کی سچی محبت نصیب فرما، اے اللہ جنہاں دیاں بیٹیاں دے سر چٹے ہو رہے نے لوکی جہیزاں دے مطالبے کر دینے، غریب دیاں بیٹیاں کراں چ بیٹھیاں نے اللہ انہاں دیاں عزتاں محفوظ فرما، اللہ انہاں دیاں بیٹیاں دے بہتر ثواب پیدا فرما، اللہ جنہاں کراں چ مولا کریم دیاں تے ظلم ہوندے نے اللہ ہدایت عطا فرما، جڑے کسی دیاں تیاں نو نجائز طلاق دیندے نے اللہ ہدایت عطا فرما، اللہ جڑے دنیا چ کسی تے ظلم کردے نے ظالماں نو نیست و نابود فرما، اللہ پوری دنیا تے اسلام دا بول بالا فرما، اللہ اسلام دے نام لین والیاں دی خیر فرما، جڑے دنیا دار لوگ دین والیاں تے ظلم کردے نے ہدایت عطا فرما، اللہ اے تیرا گھر ہے تو اس نو آباد فرما، مولا کریم بیمار ہو کے میں دیکھے ہے بھائی تیرنس دا رنگ بھی پیلا پیا پر دن رات ایک کر دیتی بیمار منجی تو نہیں اٹھتے اللہ لاما صاحب نو صحت والی ایمان والی زندگی عطا فرما، مولا جڑے وچ قرض دار بیٹھے نے قرض دور فرما، ساڈا کی نام سی میرے بھائی عارف صاحب لاما صاحب دے بھائی اللہ سب دیاں محنتاں دین واسطے قبول فرما، مولا کریم جنہ بچیاں اشتہار لائے ایتھے انتظام کیتا اس پہلی والیاں نے بڑا دل کر کے لوکاں نو جگہ دیتی اللہ اس فصل دے اتے بول تے برکتاں پیدا فرمائی، اللہ سونے قرض داراں دے قرض دور فرما، جڑے وچ بیٹھے نے بیمار دل دے مریض شوگر دے مریض بلڈ پریشر ہیپاٹائٹس یرکان اللہ انہاں موذی مرضاں تو محفوظ فرما، اللہ پوری دنیا دے مسلمان جو بیمار نے اللہ سب نو شفاء کاملہ عطا فرما، اللہ جنہیں دوست دعا واسطے کہندے نے سب نو صحت والی ایمان والی زندگی عطا فرما، جنہاں دیاں لتاں دے مسئلے نے بازواں دے مسئلے نے اللہ خیر فرما دے، اللہ دعا واسطے ہاتھ چکے نے اسی تینوں مشکل کشا مانگنے ہاں جدو ساڈیاں مشکلاں تو ہی حل کرنیاں تے تیرے اگے ہاتھ چک کے بیٹھے تے نیلی چھت دیا مالکا تیری چھت لے بیٹھے تیرے نبی بھی ہاتھ چک دے تے اساں بھی چکے ساڈے چکیاں ہتھاں دی لاج رکھے بن منگے سب کچھ عطا فرما، اللہ جڑے وچ مراداں لے کے بیٹھے نیک مراداں پوریاں فرما، اللہ مر لگے اپنے نبی پاک دا کلمہ نصیب فرما دے، ایمان تے رکھی ایمان تے ماری مرتے وقت کلمہ نصیب فرمائی، قیامت دن اپنے حبیب علیہ السلام دی شفاعت نصیب فرمائی، اسے تیرے نبی نو آخری نبی تے آخری رسول ماننے تیرے نبی تو بعد کوئی نبی نہیں آنا، اللہ تو اپنے نبی دی غلامی کی موت نصیب فرما، اللہ قیامت نو اپنا دیدار عطا فرمائی، مولا جڑیاں پہنا آئیاں نے نوائیاں سب دیاں نیک خواہشاں پوریاں فرما، صلی اللہ اکبر۔
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إلى ربك راضية مرضية وادخلي بعبادي وادخلي جنتي اللہ اکبر رہا نہ کو بندہ نواز یہاں امیر غریب سب ایک ہے تو اس لیے یہ بچے جو ہیں چھوٹے چھوٹے یہ آنے والے وقت کے نمازی اگر آج ہمارے ساتھ کھڑے ہوں گے تو کل پکے نمازی بنیں گے